السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو کی حال چال ہے؟ ٹھیک ہو؟ امید کرنے ہاں تسی سارے خیر و عافیت دے نال ہووگے۔ اللہ تعالیٰ تمام نو اپنے حفظ و امان دے وچ رکھے، آمین ثم آمین۔ تو بھائیو، اج 24 رمضان المبارک 1445 ہجری 4 اپریل 2024 جمعرات دا دن اللہ تعالیٰ اپنے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم دے صدقے سب دے واسطے امن اور سلامتی والا بنائے، آمین ثم آمین۔ تو بھائیو، اج لیلۃ القدر دے حوالے دے نال عرض کرنے ہاں، یعنی 27ویں رمضان المبارک دی شب، 27ویں شب دے حوالے دے نال۔ تو اس بارے یہ یاد رکھو کہ ساڈے پیارے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم آپ نے لیلۃ القدر دی تلاش دے وچ ہی اعتکاف فرمایا۔ پہلے 20 دن دا بھی اعتکاف فرمایا۔ جدو اللہ تعالیٰ نے آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نو لیلۃ القدر تو آگاہ فرما دیتا کہ یہ آخری عشرے دے وچ ہے، پھر حضور علیہ الصلوۃ والسلام نے ساری زندگی رمضان المبارک دے آخری عشرے دا ہی اعتکاف فرمایا۔ تو لیلۃ القدر آخری عشرے دی تاک راتاں دے وچوں ایک رات ہے۔ تو دوسرا یہ کہ اکثر جمہور اہل اسلام انہاں دی رائے 27ویں رمضان المبارک دی طرف گئی ہے کہ 27ویں شب رمضان المبارک دی لیلۃ القدر ہے۔ حضرت عبداللہ بن انیس حضور علیہ السلام دے صحابی، آپ نے نبی کریم علیہ السلام دی بارگاہ دے وچ عرض کیتا کہ حضور، میں مدینہ طیبہ تو دور آپ کسے بستی دے وچ رہندے سن۔ عرض کیتی حضور میرے واسطے ایک رات مقرر فرما دیو کہ اس رات میں آ کے اللہ تعالیٰ دی عبادت کیتی کراں۔ تو نبی پاک علیہ السلام نے انہاں دے واسطے 23 رمضان المبارک دی شب مقرر فرمائی۔ پھر آپ اپنے علاقے دے وچوں چلدے سن، آندے سن مسجد نبوی دے وچ، ساری رات عبادت کردے رہندے سن۔ صبح دی نماز پڑھ کے پھر آپ اپنی سواری تے سوار ہو کے اپنے علاقے دی طرف تشریف لے جاندے سن۔ تو انہاں دے نزدیک 23 رمضان المبارک اور ایک صحابی رسول دے نزدیک 25 رمضان المبارک، اور حضرت عبداللہ بن عباس ترجمان قرآن اور حضرت ابی بن کعب رضی اللہ تعالی عنہ، انہاں ساراں دے نزدیک ہی رمضان المبارک دی شب جڑی ہے یہ 27ویں رمضان المبارک دی شب لیلۃ القدر مراد لیندے سن۔ حضرت عبداللہ بن مسعود آپ بھی، حضرت ابی بن کعب جڑے کہ قرآن پاک دے بڑے پکے حافظ سن، تو حضرت عبداللہ بن عباس، حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ، آپ بھی اس 27ویں رمضان المبارک دی شب لیلۃ القدر بیان کرتے سن۔ بلکہ حضرت ابی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ آپ حضرت عبداللہ بن مسعود دے متعلق فرماندے سن کہ ایو بندے نے جنہاں نو لیلۃ القدر دا علم ہے کہ لیلۃ القدر کیڑی رات ہے، اور آپ اکثر 27ویں رمضان المبارک نو لیلۃ القدر فرماندے سن۔ حضرت عبداللہ بن مسعود دے کولوں انہاں نے پوچھا کہ تہانوں کس طریقے معلوم ہے کہ 27ویں رمضان المبارک دی شب لیلۃ القدر ہے؟ آپ فرماندے سن کہ نبی پاک علیہ السلام نے لیلۃ القدر دیاں جیڑیاں نشانیاں بیان فرمائیاں نے وہ ساریاں دیاں ساریاں 27ویں رمضان المبارک دی شب وچ پائیاں جاندیاں نے۔ تو حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ آپ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے او صحابی نے کہ جنہاں نو آپ علیہ السلام نے دعا فرمائی کہ یا اللہ عبداللہ بن عباس نو قرآن دا علم عطا کر دے۔ تو آپ دے نزدیک بھی 27ویں شب جڑی ہے وہ لیلۃ القدر دی رات ہے، اور حضرت ابی بن کعب، عبداللہ بن مسعود، یہ سارے جلیل القدر صحابہ، حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ، تو حضرت عبداللہ بن عباس مزید اس تے دلائل پیش فرماندے نے کہ کیڑی رات ہے رمضان المبارک دی 27ویں شب لیلۃ القدر دی ہے۔ اس بارے مزید کسے مقام تے اگے پھر عرض کریں گے کہ آپ کی دلائل فرماندے۔ اللہ تعالیٰ سانو سمجھن دی اور عمل دی توفیق عطا فرمائے، آمین بجاہ النبی الامین۔